موقع تے نا نبی علیہ السلام دے کول صحابہ آئے آ کے عرض کر دینے اللہ دے پیارے نبی جی ساڑھے دلیں ایسے ایسے وسوسے پیدا ہوندے نے اور پیدا کون کر دے کیوں جی پیدا کون کر دے شیطان حضور ایسے ایسے وسوسے ساڑھے دلیں چاہندے نے کہ ساڑھا ضمیر گوارا ہی نہیں کردا کہ اسی انہوں اپنی زبان تے لے آئیے ایسے ایسے الفاظ ایسے ایسی سوچ ایسے ایسے خیالات حضور گوارا ہی نہیں کر دے ہن نبی پاک دا فرمانے گرامی سن لو آمینہ دے لال علیہ السلام دا پہلا فرمان فرمان دینے میری امت دے دلان وچ جیڑے خیالات برے آندے نے اللہ نے انہاں تو درگزر فرما دیتا ہے انہاں دی پوچھ نہیں ہوئے گی کہ دے اسی خوش نصیب ہاں اے دے ساڑھا کمال نہیں اے دے اندر ساڑھا کمال نہیں کہ اسی نیک بڑے ہاں متقی بڑے ہاں پرہیزگار بڑے ہاں وہ جناب اسی عبادت گزار نہیں اے سارا کمالے تے محبوب دا امتی ہو اے شیطان بندے دا دشمن اوہ ہے شیطان بندے دا دشمن تے پیچھا مول نہ چھوڑے جمن تھی لا مرد عطائی تے ویرو مکھ نہ موڑے پہلے دن تو انہیں چھٹی لے لئی اللہ آدم نو تسا جنت کر دیتا تے منو اپنے دربار چو رسوا کر دیتا جے اللہ دی چھٹی منو بھی دیو اجازت منو بھی دیو تے میں اپنا ٹیل لاواں گا جنت تو روکن دا اے اپنا ٹیل لا لین جنت وچ جان دا ہن شیطان اس دن تو لے کے او دن تو لے کے اللہ ذل جلال کو لو چھٹی لے لئیے تے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی ہے اے لوگاں دے دلیں چ وسوسے پاندا جی میں جسمانی بیماری دا علاج ڈاکٹر کر دے اے میں روحانی بیماریاں دا علاج آمنہ دے لال پہ کر دینے صلی اللہ علیہ وسلم کہ رب العالمین نے آدم علیہ السلام نو مادی نو جنت داخل فرمایا تے اے ہن وسوسے پیدا کردہ پیا تے قسمہ چکن دیا اندہ انی قرآن کہہ رہا وَقَاسَمَهُمَا انی لَكُمَا لَمِنَ النَّاسِ قسمہ چکن دیا نال ایمان دے اللہ دی قسمیں میں بڑا ہی تو آڈا خیر خواہ دے میں بڑا ہی تو آڈا خیر خواہ ہاں ویکھو نا رب نے ایڈا وڈا جو جنت بنایا تے ایڈے وڈے جنت اللہ نے فرمایا جتھو جی کردہ جے کھاؤ جتھو جی کردہ جے پیو جتھو جی کردہ جے اتھے جا کے آرام کرو سکون کرو تے پورے جنت جو صرف ایک درخت دے بارے اللہ ذل جلال نے والا کیوں تو انو منع کیتا ہے وہ دی وجہ اے وے کہ اگر تسا اس درخت دا پھال کھا لیا تے تسا ہمیشہ ہی جنتی ہو جانا ہے پھر جنت جو تو انو کٹ کوئی نہیں سکتا تے اے گل نعوذ باللہ ثم نعوذ باللہ رب نو وارا نہیں کھاندی شیطان اپنے دوستانوں بے حیائی دی طرف بلاندا اور نانو شرک دے اندھیریاں دی طرف بلاندا اللہ دیاں نافرمانیاں دی طرف بلاندا اسی طرح میرے بھائی اللہ ذل جلال فرماندے نے پہچان لو شیطان تہاڈا بڑا وڈا دشمن ظاہر دشمن ہے لا تتبعوا خطوات الشیطان
شیطان او دے آنکھیں نہ لگے آجے او دی پیروی نہ کرے آجے اور اے تہاڈا بڑا سکا بنن دی کوشش کردا ہے تے ذرا پیچھے نظر مارے آجے انہیں تہاڈے باپ نال بڑا کیڑا کردار نہیں ادا کیتا جناب آدم علیہ السلام تے حضرت ماں جی حوا سلام اللہ علیہ اللہ ذوالجلال نے جنت دے اندر داخل فرمایا او پہلے دن تو لے کے مخالف تے دشمن اللہ ذوالجلال والاکرام نے آدم تے ماں جی حوا دی وجہ تو اس بدبخت نو اس بد نصیب نو اپنے دربار چو کٹ دیتا اپنے دربار وچوں رسوا کر کے نکال دیتا تے انہیں بھی آکھیا سی یا اللہ آدم نو میں سجدہ نہیں کیتا تے اس واسطے نہیں کیتا نبی علیہ السلام جسمانی طبیب بھی نے تے آپ روحانی طبیب بھی نے اس واسطے میں چاہنا آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر اس حوالے نال کچھ باتاں تہاڈی خدمت دی اندر پیش کراں کہ شیطانی وسوسے اور انہاں دا علاج شیطانی وسوسے اور انہاں دا علاج انہاں دا حل دسن والی ہستی ساری کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک بات ذہن اندر بٹھا لو کہ شیطان پہلے دن تو ساڈا دشمن ہے ساڈا دشمن ہے ساڈے وڈیاں دا دشمن رہا پیو دادے دا دشمن ہے تے جیڑا تیرے باپ دا دشمن ہے وہ تیرا سجن ہو سکدا سوال ہی پیدا نہیں ہوندا تو اللہ ذوالجلال والاکرام نے پہلا سانو اس دشمن دی پہچان کروائی ہے تے ویکھیا جے دھیان رکھیا جے خیال رکھیا جے کتے او دے ہتھ کنڈیاں چ آ نہ جایا جے اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر